اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔ ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، ہو گئے گناہ جننے بھی بن جاون گے او رحمت، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، حسرت اے ساڈے دل دی، حسرت اے ساڈے دل دی، جان نکلے تاڈے در تے، حسرت اے ساڈے دل دی، جان نکلے تاڈے در تے، وقت نزا ساڈے تے نظراں ہن تاڈیاں، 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 یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ اللہ یا وجہ دخل اللہ ثم دخل اللہ ثم دخل اللہ ثم دخلکم۔ وقت نزا ساڈے تے نظراں ہن تاڈیاں، وقت نزا ساڈے تے نظراں ہن تاڈیاں، نظراں دے آئے سوالی، نظراں دے آئے سوالی،
گلیو نا سانو خالی نظراں دے آئے سوالی گلیو نا سانو خالی نظراں دے آئے سوالی گلیو نا سانو خالی نظراں دے آئے سوالی گلیو نا سانو خالی خیرات چ نظراں دے دو آقا گزارشاں خیرات چ نظراں دے دو آقا گزارشاں خیرات چ نظراں دے دو آقا گزارشاں خیرات یہ نہ سمجھنا یہ خیالی باتیں ہیں، سب دیکھ رہے ہیں، حیات النبی ہیں، دل سے بولو تاکہ اچھی بشارتیں تم کو آئیں۔ ہو سکتے ہیں بشارتیں نہ بھیجیں، خود اپنی زبان سے کچھ کہہ دیں، وہ خود اپنی زبان سے بھی کہہ سکتے ہیں، خدا کی قسم ہے، اور ایسے ہوا ہے۔ حیات النبی ہیں، حیات النبی خیرات چ نظراں دے دو آقا گزارشاں خیرات چ نظراں دے دو آقا گزارشاں وقت نزا ساڈے تے نظراں ہن تاڈیاں وقت نزا ساڈے تے نظراں ہن تاڈیاں جس نو آقا نے تکیا جس نو آقا نے تکیا کہر تو اوہی بچیا جس نو آقا نے تکیا کہر تو اوہی بچیا بخشش دیاں پکیاں موراں نظراں تو آدیاں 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 خیرات چ نظراں دے دو آقا گزارشاں خیرات چ نظراں دے دو آقا گزارشاں کدی میں روندا جاواں کدی میں روندا جاواں کدی خوشیاں نال گاواں کدی میں روندا جاواں کدی خوشیاں نال گاواں میرے اس دل تے مولا کس دی سرداریاں میرے اس دل تے مولا کس دی سرداریاں میرے اس دل تے مولا کس دی سرداریاں رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں آقا جی نے کرم فرمایا کسی شیخ پر
کہا تم کو دکھاؤں، کیا دکھاؤں؟ کہ جنہوں نے گناہ بہت کیے ہیں اس گناہوں کی وجہ سے اولیاء اللہ بن گئے ہیں۔ کیسے؟ کہا کہ انہوں نے بہت گناہ کیے جو تم کو دکھا رہا ہوں، لیکن گناہ پہ اتنا روئے ہیں خدا نے ترس کیا ہے اولیاء اللہ بنا دیا۔ اور ایسے یہ تو دھاڑا ماریاں، ایسا واقعہ بھی ہوا ہے، ہم کو تو نہیں پتا تھا ہوا، لیکن انہوں نے، اب میں کیسے بات کروں؟ ماشاء اللہ ماشاء اللہ۔ تو واقعے میں کہا یہ دیکھ لو، یہ اولیاء اللہ ہے، خدا نے ان کو بنایا، نیکیاں بہت کم کی، گناہ بہت کیے، پھر روئے، خدا نے ترس کیا۔ اے اللہ گناہ جن بھی بڑھ جاون کے او رحمت ہو گئے، گناہ جن بھی بڑھ جاون کے او رحمت، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، پانی رضا تیری اوکھی، پانی رضا تیری اوکھی، جیون دے لمحے تھوڑے، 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 کیویں مناواں ساجر کرتوتاں کالیاں، کیویں مناواں ساجر کرتوتاں کالیاں، کیویں مناواں ساجر کرتوتاں کالیاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، ڈرے ہو دل نو کھاوے، ڈرے ہو دل نو کھاوے، انصاف نہ کر دے کدرے، ڈرے ہو دل نو کھاوے، انصاف نہ کر دے کدرے، ادریسی کرم دے طالب دیون دہائیاں، ادریسی کرم دے طالب دیون دہائیاں، ادریسی کرم دے طالب دیون دہائیاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، رو رو کے اسیاں تے تو دھاڑا جے ماریاں، جدوی رہبر نو تکیا، جدوی رہبر نو تکیا، لگیا مینو تے اے ہو، جدوی رہبر نو تکیا، لگیا مینو تے اے ہو، نظراں جیویں آقا نے
رہبر تیرو کیا نظراں جیوے آقا نے رہبر تیرو کیا نظراں جیوے آقا نے رہبر تیرو کیا رہبر دا واسطہ دے کے رہبر دا واسطہ دے کے منگ لے محمد رہبر دا واسطہ دے کے منگ لے محمد واجد رہبر دا واسطہ دے کے منگ لے محمد واجد پاویں گا آقا جی نو موجاں پھر تیریاں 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 ہو گئے گناہ جنہیں بھی بن جاون کے او رحمت ہو گئے گناہ جنہیں بھی بن جاون کے او رحمت رو رو کے اسی آتے تو دھاڑا جے ماریاں رو رو کے اسی آتے تو دھاڑا جے ماریاں اوف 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 یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ دخل اللہ ثم دخلکم دخل اللہ ثم دخلکم دخل اللہ ثم دخلکم